پنجابی یونین دے پربندھ ہیٹھ پنجاب ہاؤس وچ ماں بولی دیاں سیوک تنظیماں نوں اک پلیٹ فارم اتے اکٹھا کیتا گیا تے 21 فروری ماں بولی دیہاڑ مناؤن بارے مشاورت کیتی گئی۔ آگوآں دا آکھنا سی کہ تنظیماں دا اک مٹھ ہونا بہت ضروری اے، تاں ای اسیں اپنی رہتل تے بولی دا جھنڈا اچا رکھ سکاں گے۔ اسیں بہت شکر گزار آں جناب مدثر اقبال بٹ صاحب دے، جنہاں سانوں پنجابیاں نوں اک اکٹھا پلیٹ فارم مہیا کیتا اور اسیں اکٹھے ہو سکے آں۔ اور الیاس گھمن ویر اوہناں دے نال نیں، اوہناں دے وی شکر گزار آں۔ اور جیہڑے ویر ایتھے موجود نہیں نیں، قصر مبارک بٹ صاحب یا ویر نذیر کہوٹ یا ویر شہزاد ناصر، ڈاکٹر سمیع، ایہناں ساریاں دے وی اسیں بہت شکر گزار آں کہ اوہ مسلسل اپنی اپنی تھاں بیٹھے جدوجہد کر رہے نیں اور ہلاشیری کر رہے نیں۔ بٹ صاحب نے اکٹھ کیتا اے، مدثر بٹ صاحب نے، ایہدے تے ایہناں دا، گھمن صاحب دا ستکار اے، ایہناں دی عزت اے۔ ایہناں پنجابیاں نوں جیہڑا اک پلیٹ فارم دتا اے، اوہدی جنی وی ایہہ سمجھ لو ایہناں دی وڈیائی بولی جائے، اونی تھوڑی۔ اور اس توں بعد میں عرض کراں گا، جیہڑا ساڈے مرکزی مدے سن دو، 21 دا، ماں بولی دیہاڑ دا، اور اس توں بعد پنجابیاں دے اکٹھ دا، دوواں چیزاں دی بڑی ضرورت اے۔ اج ماشاءاللہ فائنل ہو گیا کہ پنجاب ہاؤس ای آؤندیاں دناں چ سیکرٹریٹ بنوں گا ایتھے پنجابی تنظیماں دا، اک مرکزی پنجابی تنظیم بنا کے۔ میں سب توں پہلے تے بھلیکھا دی پوری ٹیم دا شکر گزار ہاں کہ اوہناں نے بڑے ٹائملی ایہہ جیہڑا اک پربندھ کیتا ہے کہ پنجاب دے اندر جیہڑا مادری حق ہے لوکاں دا، بنیادی حق ہے، جماندرو حق ہے پنجابی بولی اور پنجابی زبان دے اندر علم حاصل کرنا، جینا، تو ایہدے حوالے نال جیہڑا 21 فروری نوں عالمی دیہاڑ ہے مادری زباناں دا، اوہدی تیاری دے حوالے نال دو ایجنڈے بیسیکلی، اک تے 21 فروری دے حوالے نال پلاننگ سی کہ کس طرح اور کتھے لوک آن گے، کنے لوک آن گے، کیویں کیویں اسیں اوہ کم کراں گے۔ اوہدے تے کافی اچھی گل بات ہوئی ہے، فائنل چیزاں ہوئیاں نیں۔ مدثر اقبال بٹ صاحب نے ہمیشہ جیہڑا نا جی اوہ پازیٹو کم کیتے نیں، کیونکہ جدوں دا میں پنجابی نال جڑیا، میں بٹ صاحب نوں ویکھدا آ رہیا تے ہمیشہ اوہناں نے لوکاں نوں جوڑیا ہے، اوہناں دوستاں نوں جوڑیا ہے جیہڑے کسے نہ کسے حوالے نال جیہڑا نا اوہناں دا کم رہیا ہے اور اوہناں نوں تھاپڑا وی دتا ہے، شاباش وی دتی ہے اور اوہناں لئی مالی اوکڑاں دور کر وی کیتیاں اوہناں نے۔ اوہناں نوں اگر کسے بندے نوں اوہ ایس گل توں کم نہیں کر رہیا کہ اوہدے کول کوئی مالی معاملات نیں، تے اوہدے واسطے وی اوہناں نے رستے کھولے نیں۔ اور میں سمجھنا واں کہ مدثر اقبال بٹ صاحب جیہڑے نیں جی، اوہ پنجاب دا اوہ دروازہ ہے جتھوں جیہڑا نا اسیں اک نواں پنجاب ویکھاں گے۔ بٹ صاحب نے اج بہت اچھا اہتمام کیتا، ساریاں تنظیماں نوں اکٹھا کر کے اک پلیٹ فارم دتا ہے اوہناں نے۔ اپنا اک دفتر وی اوہناں نے کہیا کہ میرا حاضر ہے ہر وقت، اور ایہہ بڑا خوبصورت اج اجلاس رہیا، اکٹھ بڑا اچھا رہیا۔ 21 فروری چونکہ آ رہیا ہے، ماں بولی دیہاڑ دے حوالے دے نال ہر سال منایا جاندا ہے، لیکن ایس دفعہ ساڈی سب دی خواہش ہے کہ اس نوں اک احتجاجی طور تے منایا جائے، کیونکہ ایہہ زبان دا مقصد ہوندا ہے کہ ساڈی زبان نوں ساڈا حق مل جائے۔ پنجابیاں کول سب کچھ ہے۔ ایہہ خوبصورت نیں، ذہین نیں، محنتی نیں، دنیا دی ہر نعمت ایہناں کول ہیگی ہے اک وڈی قوم بنن لئی۔ اک چیز دا جیہڑا گھاٹا ہے، اوہ ہے اتفاق۔ صرف اوہ وجہ اوہ ایہہ جس توں مار کھاندے نیں۔ تے میرے خیال اک نہ اک دن ایہہ رل کے بہن گے، کیونکہ بار بار تسیں کہو نا کوشش، اوہ جیہڑا مکڑی وی ڈگی سی 60 واری کہ 59 واری، اخیر کامیاب ہو گئی۔ تے مینوں وی امید ہے کہ جس دن پنجابیاں وچ یونٹی آ گئی، جس دن ایہناں دے اندر اک پنجابی جاگ پیا، فیر ایہناں نوں کوئی نہیں ڈک سکدا۔ مدثر اقبال بٹ صاحب ہمیشہ ہی کوشش کردے نیں اور اوہناں دیاں کوششاں میں سمجھنا کہ ایس دفعہ کی بلکہ ہن اوہ کامیاب ہوندیاں نظر آ رہیاں نیں، تاں جے اینے سارے لوکاں دا ایہہ بھرواں اکٹھ ہویا وے۔ اچھا، باقی اگر گل اسیں کراں گے 21 فروری دی اور ماں بولی دیہاڑ دی، اوہ میں ایہہ سمجھنا واں کہ سانوں، اسیں جیہڑے پنجابی آں یا جیہڑے اسیں سارے لوک آں، سانوں ایہدے واسطے بہت زیادہ محنت کرن دی اور کوشش دی ضرورت ہے کہ ایہہ دیہاڑ جیہڑا ہے نا جی، ایہہ منانا نہ پوے۔ کہ سانوں ایہو جیہیاں چیزاں منا کے اسیں اپنی اہمیت دسنا چاہندے آں اور اسیں ایہہ دسنا چاہندے آں کہ بھئی اس دن اسیں کوشش کریے اپنی زبان واسطے، جد کہ اسیں سارے رل کے، اک مٹھ ہو کے اسیں اجیہا کم کریے کہ ساڈی آن والی نسل جیہڑی اوہ پنجابی زبان اور پنجابی کلچر دے نال اوہ جڑ جاوے۔ اور فیر ظاہر اے سانوں ایہو جیہے دیہاڑ منان دی ضرورت نہیں ہوئے گی، کیونکہ ہر دیہاڑ ای پنجابی دا ہوئے گا، ہر مہینہ، ہر ہفتہ پنجابی دا ہوئے گا۔ تے سارا سال ای جیہڑا وے اسیں ایہہ ایونٹس جیہڑے نیں، پروگرامز جیہڑے نیں، اپنے کلچر دے نال جڑیاں جیہڑیاں شیواں نیں، اسیں اوہناں نوں مناندے رہواں گے۔ رلتیاں بھلیکھا ٹی وی نال گل بات کردیاں آکھیا کہ 21 فروری نوں دنیا دیاں ساریاں قوماں ماں بولی دا دیہاڑ مناؤندیاں نیں تے اسیں اپنی ماں بولی دا مڈھلا حق لین لئی اس دن نوں احتجاج دے طور تے مناواں گے۔ جنی دیر تک پنجاب دے وچ ساریاں تنظیماں جیہڑیاں پنجابی واسطے کم کر رہیاں نیں، اپنے اپنے طور تے جتھے وی کر رہیاں نیں، جنی دیر تک اوہ اکٹھیاں نہیں ہوندیاں اک پلیٹ فارم تے، اونی دیر تک اسیں اپنا حق نہیں لے سکاں گے۔ اونی دیر تک پنجابی زبان نوں اوہدا حق نہیں ملے گا، اونی دیر تک پنجابیاں نوں اوہناں دا حق نہیں ملے گا۔ جنی دیر تک اسیں بلھے شاہ دا پیغام، وارث شاہ دا پیغام، میاں محمد بخش دا پیغام، جنی دیر اسیں حضرت شاہ حسین دا پیغام یا بابا فرید الدین گنج شکر علیہ رحمت، اوہناں دا پیغام، جنے صوفیاء نیں ساریاں دا پیغام لے کے اسیں نہیں ٹراں گے، اسیں جنی دیر کھلرے رہواں گے، اونی دیر سانوں کدی وی کامیابی حاصل نہیں ہووے گی۔ تے میں ایہہ ساریاں تنظیماں نوں کہواں گا، بلکہ کہنا چاہواں گا کہ جنے وی لوک پنجاب دے وچ کم کر رہے نیں، جتھے جتھے کر رہے نیں، اوہناں ساریاں نوں ایہہ چاہیدا اے کہ اوہ آؤن۔ اس حوالے دے نال جی دل باغ باغ ہویا اے۔ اسیں جیہڑا نا مزید وی اس چیز اتے بھرپور طریقے دے نال آپدی رلت کراں گے اور ساڈی کوشش ہوئے گی کہ ساڈے پنجابی کاز واسطے جنے وی بھرا ویر کم کر رہے نیں، تنظیماں کم کر رہیاں نیں، اگر اوہناں دے آپس دے وچ کوئی فرداً فرداً کوئی اختلافات نیں کسے گل بات توں، تے اسیں اوہناں نوں بہہ کے رل مل کے نبیڑیے۔ اور اسیں اس چیز دے اتے بڑے خوشی محسوس کر رہے آں کہ اس موضوع دے اتے، اس مدے دے اتے گل بات ہوئی۔ پنجابی زبان دی تحریک دے حوالے نال ایہہ بڑا خوبصورت آر ہے اور مدتاں بعد ایہہ اینا سوہنا آر ہو رہیا ہے، کیونکہ اس توں پہلے جیہڑا ہے اسیں رینڈملی میٹنگاں تے کردے رہندے ساں، لیکن ساریاں تنظیماں نوں، بھرویاں تنظیماں نوں اکٹھا کر کے اور ایتھے اکٹھ جیہڑا ہے کرنا بھرواں اور آر کرنا پورا باقاعدہ کہ اسیں ماں بولی دیہاڑ کیویں مناواں گے اور زبان دے حوالے نال ساڈی منگ کی ہے اور اسیں کی منگنا چاہندے آں۔ مدثر اقبال بٹ صاحب دی ایہہ ایفرٹ جیہڑی ہے، ایہہ آر جیہڑا ہے، بڑا سلاہن جوگ ہے اور ایہہ جیہڑی اسیں کوشش کر رہے آں ماں بولی دیہاڑ دے حوالے نال، ایہہ بہت ضروری ہے۔ پنجابی زبان نوں لاگو ہونا چاہیدا ہے اور پہلی جماعت توں لے کے بی اے تک پنجابی نوں لازمی مضمون دے طور تے پڑھایا جانا چاہیدا۔ ساریاں تنظیماں اس موضوع دے اتے، اس نکتے دے اتے پوری طرح اکٹھیاں نیں، اج وی، کل وی۔ اور کیونکہ ساڈا تے اکو ای نکتہ نظر گیا اے کہ پنجاب دے اندر پنجابی نوں اوہدا اوہ مقام دوایا جاوے جیہڑا اوہدا حق بندا اے، جیویں سندھ دے وچ سندھی نوں اے۔ باقی رہ گیا کہ احتجاج، احتجاج تے اسیں تے جدوں توں سانوں ساڈی زبان کھوہی گئی اے، اسیں اودوں توں احتجاج کر رہے آں اور ایہدیاں بہت ساریاں مثالاں تاریخ چ ساڈے کول موجود نیں اور ساڈا احتجاج اج وی جاری اے اور اسیں آخری دم تک لڑدے رہاں گے۔ ایہہ بڑی ہی اچھی گل اے کہ ماں بولی دیہاڑ جیہڑا 21 فروری نوں آ رہیا اے، سارے پنجاب دیاں تنظیماں، جتھےبندیاں، سارے ویر اکٹھے ہوئے نیں اور ساریاں دی اک ای سجھاء اے، اک ای رائے اے کہ اسیں ساریاں رل کے اپنی ماں بولی دے سارے حق لینے نیں۔ ایہہ بڑا ہی اک خوش آئند اکٹھ ہویا اج ایتھے پنجاب ہاؤس دے وچ، تے میں سمجھنا کہ ایہہ بڑی ہی اک امید آلی، اک آس آلی ساڈی جیہڑی اے کہ پنجابی زبان نوں ذریعہ تعلیم یا پنجابی نوں اک لازمی مضمون دے طور تے جیہڑا نظرانداز کیتا جا رہیا اے، اوہ فوری طور تے گورنمنٹ جیہڑی اے اوہ اوہدا سانوں پنجابی دا حق دیوے۔ ویسے تے پنجاب دی سرکاری عدالتی جیہڑی اے تعلیمی زبان اوہ پنجابی ہونا چاہیدی اے۔ تے انشاءاللہ سارے رل کے اسیں 21 فروری نوں اکٹھے ہو رہے آں ماں بولی دیہاڑ منان، تے سارے ہی پنجابی ہر دور جتھے جتھے وی کوئی بیٹھا اے، سکول اے، کالج اے، مزدور اے، کسان اے، سارے رلن تے اسیں اپنا ایہہ حق رل مل کے لویے۔ پنجاب دے وچ پنجابی نوں گونگا کر دتا گیا۔ ایہہ اس کر کے گونگا کر دتا گیا کہ ایہنوں نصاب دے وچ شامل نہیں کیتا گیا۔ سب توں پہلے نصاب چ شامل کرنا چاہیدا۔ فیر اس توں بعد سانوں گھراں دے وچ پنجابی بولنی چاہیدی، ماں پیو نوں پنجابی بولنی چاہیدی۔ ماں پیو اک حد تک پنجابی بول سکدا، بولدے وی نیں، لیکن جنی دیر تک ساڈے نصاب چ نہیں ہوئے گی، بچے کی سکھن گے؟ گھر پنجابی بولن گے، اوتھے جا کے اردو بولن گے، کوئی انگلش میڈیم دا انگلش بولے گا، اوہ تے وچارے فیر رنگ برنگے ہو گئے نا، اوہ کسے منزل تے وی نہیں پہنچ سکدے۔ سب توں پہلے سانوں اپنی منزل دا تعین کرنا چاہیدا کہ اسیں کرنا کی اور ہونا کی۔ پنجابی جیہڑی اے پنجاب دے وچ لاگو ہونی چاہیدی اے، جس طرح سارے دوسرے صوبیاں دے وچ پنجابی بولی جاندی اے، اوہناں دے نصاب چ وی شامل اے، تے پنجاب دے وچ وی سانوں حق ملنا چاہیدا۔ اور اسیں ایہی حق اپنی حکومت اگے کرنے آں کہ سانوں حق دیو، پنجابی بولو۔ ماں بولی کدی وی جیہڑی اے نا ختم نہیں ہونی چاہیدی۔ جنی دیر تک اس دنیا دے اتے ماں ہیگی اے تے ماں بولی جیہڑی اے بولنا بہت ضروری اے۔ اصل چ ایہہ اکٹھ ہویا اے 21 فروری نوں جیہڑا ماں بولی دیہاڑا آ رہیا اے کہ اوہنوں کس طریقے نال منایا جائے۔ اوہدے تے گل بات ہوئی اور ایہہ فیصلہ کیتا گیا کہ ایتکی 21 فروری دا دیہاڑ بڑا بھرپور طریقے نال منایا جائے اور ایہنوں اک پروٹیسٹ the رنگ دتا جائے اور احتجاج دے طور تے وی حکومت توں مطالبہ کیتا جائے کہ پنجابی زبان نوں اوہدا حق دتا جائے۔ پہلی توں لے کے بی اے تک پنجابی نوں اک لازمی مضمون دے طور تے سکولاں چ پڑھایا جائے۔ سارے متراں اگے بینتی اے، ہتھ جوڑ کے بینتی اے کہ ایہہ پنجاب دا کم اے، ساڈا اپنا ماں بولی دا کم اے۔ سارا سال اسیں بہت کجھ کرنے آں، مگر اک دن، کم از کم اک دن واسطے تے یار اسیں اپنی ماں بولی واسطے کجھ کریے۔ تے دوسرا جیہڑا جی اج دا اکٹھ ہویا اے ماں بولی دے دیہاڑ نال، جیہدے چ 50-60 لوک سن، تنظیماں ساریاں 50-60 تنظیماں سن، اور انشاءاللہ بھرپور کم ہو رہیا اے۔ مدثر بٹ صاحب بہت اعلیٰ کم کر رہے نیں جی۔ کم تے ہمیشہ توں ہی ہو رہیا اے، مگر اس دفعہ بہت سوہنا کم ہو رہیا اے۔ اج پنجاب ہاؤس وچ پنجابی زبان و ادب نال جڑیاں تمام تنظیماں دے آگو اکٹھے ہوئے اور اوہناں بڑے اچھے انداز نال اپنے موقف نوں پیش کیتا۔ دو ہی بنیادی مقصد سن۔ پہلا ٹیچا تے ایہہ سی کہ اسیں پنجاب دی تمام تنظیماں نوں اک لڑی پرون دی کوشش کریے اور آرگنائز کریے پنجابی تنظیماں تے پنجابی کاز نوں۔ دوجا اہم مقصد 21 فروری دے حوالے نال پروگرام نوں آرگنائز کرنا سی۔ سو تمام تنظیماں اس گل تے اتفاق کیتا اے کہ سانوں اکٹھے ہونا چاہیدا اے اور اکٹھے ہو کے اک دوجے دے بانہہ بیلی بن کے اس تنظیم نوں تحریک دی شکل دینی چاہیدی اے۔ 21 فروری دے حوالے نال ایہہ فیصلہ ہویا اے کہ 21 فروری نوں اسیں پنجاب اسمبلی دے سامنے اک اکٹھ کریے، جیہدے چ وڈی تعداد وچ لوکاں نوں لیا کے تے گورنمنٹ نوں ایہہ باور کراؤن دی کوشش کریے کہ اسیں تمام پنجابی اپنے اس مطالبے تے اکٹھے ہاں کہ پنجابی زبان نوں ذریعہ تعلیم بنایا جائے، پنجابی زبان نوں اوہدا مقام دتا جائے، پنجابی نوجواناں نوں اس گل دی تحریک دتی جائے کہ اوہ پنجابی نال جڑن اور پنجابی واسطے کم کرن۔ پنجابی سیوکاں فیصلہ کیتا کہ اسیں پنجاب اسمبلی دے سامنے اکٹھے ہو کے سرکاراں نوں مجبور کراں گے کہ پنجابیاں دا صبر جواب دے رہیا اے۔ اسیں اپنے حقاں لئی ہر حد تیکر جاواں گے۔ کیمرہ ٹیم محمد فاروق تے حارث ملک دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔